بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں افضل بھٹی۔ ناظرین، دو خبراں، اک خبر چوہدری ٹرمپ جٹ دی تے اک خبر کے پی کے دے وزیر اعلیٰ دی۔ پہلے ٹرمپ صاحب دی تہانوں خبر سنائیے کہ اوہنوں بندیاں نے آکھیا، بندیاں توں مراد جیہڑے اوہدے نال دے وزیر مشیر، اوہناں نے آکھیا، ٹرمپ صاحب، ایہہ زیادتی ہوندی اے کسے دے صدر نوں گرفتار کر لینا، اوہ خود مختار ملک ہوندا اے، اوتھوں جا کے تسی ایہہ گرفتار کیتا تے ایہہ بین الاقوامی قانون دی خلاف ورزی اے۔ کہندا، میں نہیں جاندا کسے قانون شنون نوں۔ مطلب اوہنے تاں انگریزی چ کہیا ہونا، میں تہانوں پنجابی دسن ڈیا۔ اوہنے کہیا، میں نہیں جاندا کسے قانون شنون نوں، میرے آپ دے ہی قانون آ۔ کر لو گھیو نوں پانڈا۔ اوہ جیہڑا وینزویلا دا چک لیا ایہناں نے صدر سنے اوہدی بیگم، اوہدی ٹبری وی نالے چک لئی تے صدر نوں وی چک لیا۔ ایڈی اے آہو ایہناں دی۔ اوہنے کہیا، میں کسے قانون شنون، کل میں اخبار وچ پڑھیا اے، میں نہیں کسے قانون شنون نوں جاندا، میں چک لیا۔ تے بہانہ بنایا بھئی اوہ پوڈر شوڈر تے یہ وہ ویچدا اے۔ بھلا صدراں نے وی کدی پوڈر ویچے؟ بہانہ بنا کے تیل جو واہوا اوہناں کول، قبضہ تاں اصل تیل تے کرنا سی۔ نالے چائنا نال تے ایران نال اوہدا حقہ بھٹھا وینزویلا دا نا، اوہ مادورو دا، جیہڑا صدر اے وینزویلا دا مادورو، اوہدا ایہناں نال، چائنا نال تے ایران آلیاں نال واہوا گل بات سی، دعا سلام واہوا سی۔ ایہناں نوں تیل شیل اوہ دیندا سی۔ تے فیر ایہہ صاحب بہادر نوں ایہہ گل نہیں پجی۔ تے اوہنے فیر کہیا بھئی ہن اسی ایہنوں صدر نوں ہی چک لینا، سنے ٹبری چک لیا۔ کہندے اوہدا کوئی کمرہ اے سیسہ پلائی، مطلب سیسہ پلائی بھئی بہت کوئی مضبوط کمرہ اے، اوہدے چ وڑن ہی لگا سی جدوں ایہناں نے چک لیا۔ آہ گل کیتی ٹرمپ نے۔ اوہنے کہیا، میں نہیں جاندا بین الاقوامی قانون نوں، ایہدے واسطے کوئی قانون شنون نہیں۔ دوسری خبر اے سی ایم کے پی کے سہیل آفریدی، تہانوں پتہ اج کل کراچی دے دورے تے، پرسوں چوتھ دا گیا اے۔ جہاز دے وچ وی نا اوہ ماڑیاں سیٹاں تے ہی بیٹھا سی، اکانومی کلاس۔ اوہ عام بندیاں آلیاں، مطلب اوہدا کرایہ گھٹ ہوندا اے دوسریاں سیٹاں دا کرایہ۔ پتہ نہیں ایہناں نوں کسے نے بہن نہیں دتا یا پیسے ہے نہیں سی۔ پیسے ہی نہیں ہونے، ماڑے آ نا، غریب آ، پیسے ہی نہیں ہونے تاں وچارے اوہ بہہ گئے اوہ اکانومی کلاس which. اوہ ماٹھیاں ہی سیٹاں ہوندیاں نیں، تنگ وی ہوندیاں نیں، ماٹھیاں ہی ہوندیاں نیں۔ اوہ بزنس کلاس دیاں تاں سیٹاں بہت چنگیاں ہوندیاں۔ اوہ تنے جنے بیٹھے ہوئے سی اوتھے، فوٹو اسی ویکھیا۔ اوتھے گئے تے اوہ غنی صاحب جیہڑے نیں ایہناں دے پیپلز پارٹی دے، کی ناں اوہناں دا پورا؟ چلو غنی رکھدے، مینوں ہنے ہنے چیتا بھل گیا، اونج میں اوہناں نوں پرانا ہی جاندا۔ اوہناں نے آ کے ایئرپورٹ تے استقبال کیتا، لوکاں نے کہیا بھئی بڑی چنگی گل اے، آہ غنی آ گیا تے ایہہ بڑا، نال ایہناں نے کہیا اسی جلسہ وی کرن دیاں گے، ملاقات وی کرے گا اپنا سندھ دا وزیر اعلیٰ شاہ صاحب ہوری، اوہ وی ملاقات کرن گے تے جلسہ وی اسی کرن دیاں گے تے جدھر مرضی آؤن جان اسی پورا پروٹوکول دیاں گے۔ اوہ غنی ہوناں نے آ کے نا، غنی بھائی ہوراں نے، اوہ اک فلم وچ وی سی غنی بھائی، اوہ غنی بھائی، ایہہ غنی بھائی ہوناں نے آ کے نا دوسرا اجرک تے ٹوپی وی دتی اوہناں نوں۔ بڑا خوش آئند ایہناں نے کہیا بھئی ساڈے نال بڑی محبت کیتی اے تے اسی جلسہ وی کرن دے، بعد وچ مکر گئے۔ کہندے نہ اسی جلسہ کرن دینا اے تے نہ اسی ملاقات کرنی اے۔ اوہ کل آئے ہوئے سی پرسوں حیدرآباد، اج دوسرا تیسرا دن آ اوہناں نوں گیاں نوں۔ پرسوں حیدرآباد آئے سی تے کل اوہناں نے مڑنا سی تے 2 گھنٹیاں دا سپر ہائی وے دا سفر اے حیدرآباد توں کراچی دا، دو دا نہ ڈھائیاں دا لا لو، 7 گھنٹیاں چ اپڑے۔ اوہناں دے راہ اینے روکے ایہناں نے، سندھ گورنمنٹ نے، کدی اوہ کھالیاں توں پے کے، کدی بنیاں توں پے کے، کدی کچے چوں پے کے، اوہ مسیں ہی اپڑے ادھی راتی جا اوتھے کھڑے تے سویر دے چلے ہوئے، ادھی راتی جا اوتھے اپڑے اوہ اپنا کراچی۔ تے کل اوہناں نے جلسہ کرنا سی، ایہناں نے جواب دے دتا کہ اسی جلسہ نہیں کرن دینا۔ فیر عوام میاں ٹر ٹر کے باغِ جناح پہنچی، جتھے اوہ قائدِ اعظم دا مزار اے۔ سہیل آفریدی، دنیا بہت اکٹھی ہو گئی بئی تسیں اوہناں نوں کر لین دیو جلسہ، جیویں تسیں اچھی ریت پائی پہلے، اچھی روایت ٹوری اے، اوویں ای ٹورو۔ جان بجھ کے کیتی کرتی کھوہ چ پا لئی، پہلے چنگی گل کر لئی، فیر بعد وچ ماڑی کر لئی۔ ایداں نہیں ہونی چاہیدی۔ محبت ہونی چاہیدی صوبیاں دی آپس وچ، اک دوسرے نوں پیار محبت نال ملو ملاؤ۔ کل نوں تسیں اوہناں دے صوبے چ جاؤ، اوہ تہاڈے نال پیار کرن۔ اج اوہ آئے سی، تسیں اوہناں نال کرو۔ اج فیر کہندے اوہ اپنا کہ بئی اسیں ملاقات وزیر اعلیٰ کروگا سندھ دا اپنے نال، KPK دے وزیر اعلیٰ نال۔ ہن فیر ایہہ کھول دتا ایہناں نے کٹا کہ بئی کروگا ملاقات۔ ناصر شاہ نے کہیا، ناصر حسین شاہ اوہناں دے خاص بندے نیں، وزیر نیں، اوہنے کہیا بئی KPK ایدھروں دی اودھر مار مور کے تے کہندے نہیں کرن گے ملاقات۔ وچوں کئی تاں ایہناں نے پینترے بدلے، کدی کہن نہیں کروگا، کدی کہن کہ کروگا۔ آہ گلاں سی، آہ باتاں سی۔ تے باقی نا ٹھنڈ بہت آ، بچیاں دا خیال رکھو تے بچیاں نوں باہر نہ نکلن دیو۔ ہے 8-10 دن ای ٹھنڈ دی لہر، تے فیر جو بچے بیمار ہون گے تے ڈاکٹراں تے بھجو گے۔ بچیاں دا خاص خیال رکھو۔ بچیاں نوں ٹھنڈ محسوس نہیں ہوندی کہ اوہ بچے ہوندے نیں نا، اوہ کھیلدے کددے رہے، خاص کر آہ پنڈاں والے پیروں لاہ کے بھجے پھردے۔ اسیں وی نکے ہوندے ایویں ای کردے ساں، جتی لاہ کے بھجے پھرنا تے ایہہ خیال ای نہ کرنا کہ ٹھنڈ، نہ کن لپیٹنے، نہ جتی پاؤنی۔ اودوں تاں جتیاں دا ٹرینڈ ای نہیں سی ہوندی، پیروں ننگے ای عوام ہوندی سی، بچے وی تے وڈے وی۔ تے ہن نہیں، وقت بدل گیا۔ بچیاں نوں جتیاں وی پواؤ تے اوہناں دے کن وی لپیٹو، بلکہ اوہناں نوں چھٹیاں ایسے لئی ودھائیاں سرکار نے کہ ٹھنڈ اے تے بچے ہالے سکول نہ جان۔ بچیاں دا خیال رکھو، اپنا وی خیال رکھو، اپنے ماں پیو دا، بڈھیاں دا خیال رکھو کہ اوہناں نوں نہ ٹھنڈ لگ جاوے۔ تے رب راکھا۔ آہ چینل نوں فیر بھل جانا یار میں، چینل نوں سبسکرائب، لائک تے شیئر لازمی کریا جے۔ تے رب راکھا۔